السلام علیکم۔ لو جی، تسیں دیکھ رہے او پنجابی چینل۔ تہاڈے ساریاں دا لائک، کمنٹ تے چینل نوں سبسکرائب کرن دا بہت شکریہ۔ جداں تسیں دیکھ رہے او کہ مولانا عرق گلاب، مولانا روشن چہرے والے، مولانا نورانی چہرے والے، مولانا روشنی دے قطب مینار، اوئے ہوئے ہوئے، مولانا نے ملاقات کیتی اے سابق صدر ڈاکٹر عارف علوی نال تے بڑیاں پپیاں جپھیاں کیتیاں نیں۔ ہاں جی، تے پپیاں جپھیاں کر کے سالا پا کے رکھ دتا پٹواریاں نوں۔ ہاں جی، تے دگڑ دلیاں نوں۔ سارے زارو قطار رو رہے نیں کہ مولانا نے ہتھ کرتا۔ ہاں، مولانا دا ہتھ جیہڑا، ہاں، ایہہ ہن ملیا ڈاکٹر عارف علوی نال، تے ایہدا مطلب ایہہ وے کہ نون لیگ والے ہن ساری عمر روندے ای رہن گے، بیڑے ایہناں دے غرق ہوندے ای رہن گے۔ امید تے بڑی اے کہ مولانا اجے تک ڈٹیا کھڑا۔ ہاں جی، اور پاکستان تحریک انصاف دی اگلی حکومت دے وچ مولانا صدر وی بن سکدا اے۔ دھن دھنا دھن دھن۔ ہاں جی، صدر مملکت نورانی چہرے والے مولانا، ہاں جی، اور وزیر اعظم مرشد عمران احمد خان نیازی۔ ایہہ ہو سکدا، سینیریو بن سکدا اے جے مولانا کھڑے رہے تے۔ ہاں، کیونکہ مولانا دا پتہ کوئی نئیں لگدا کیہڑے ویلے سلپ ہو جان۔ ہاں، تے اوہ پے جاندا کم۔ ہاں جی، ایس کر کے ایہہ ہو سکدا اے۔ تے اوہدے بعد جیہڑی نون لیگ اے، ہاں، اوہ تے ویسے ای بیوہ ہو گئی اے۔ ہاں، کیونکہ اوہدی پذیرائی عوام دے وچ جیہڑی تھوڑی بہتی سی، اوہ وی ختم ہو گئی اے، کہانی مک گئی اے۔ اوہناں دے سارے جیہڑیاں بندوقاں سی پہلے وی، جدوں خان صاحب دی حکومت سی، اوہناں نے اپنیاں بندوقاں رکھیاں سی مولانا دے کندھے تے۔ ہاں، تے اوتھے اوہ چلاندے چلوندے سی، اوہ کندھا وی گیا چلا۔ تے ہن خبر آ رہی اے اندر دی کہ کمپنی نے وی ہتھ چک لیا۔ اوئے ہوئے ہوئے ہوئے، کمپنی کہندی بھائی ہن ساڈے چ سکت نئیں رہی، ہاں، کہ اسیں وی تہاڈے نال گالاں مندے کھاوی کھائیے۔ ایہہ جیہڑے ساڈے بیڑے غرق ہوئے نا تہاڈی وجہ توں۔ ہاں، ہن تسیں آپ ای کرو، اپنا بوجھ آپ ای چکو، اسیں نئیں چک سکدے، جو مرضی کرو۔ تے اوہناں نے ہتھ چک لیا۔ بابا جی فرماندے نیں، تے کی رکھیا اوہناں نے فیر؟ میں کہیا، پتہ نئیں بابا جی، تسیں دسو کی رکھیا اوہناں نے جے ہتھ چک لیا۔ بابا جی کہندے، میرے خبر ملی اے کہ اوہناں نے کچھ ہور شے رکھی اے ایہناں تے۔ میں، بابا جی یار، ہاں، کی رکھ دتا اوہناں نے نون لیگ تے؟ بابا جی فرماندے، بوٹ، ہاں، بوٹ رکھیا اے۔ تے بوٹ رکھ کے اگلے نے کہیا کہ بھئی بس ہن آ دوڑ اپنی اپنی اے، تسیں اپنی دوڑ نسنا، اسیں اپنی، اپنی اپنی بچاؤ۔ ہاں جی، تے نکلدے بنو ایتھوں۔ ایہہ گیم پے رہی اے تے ہتھ پیر سج گئے نیں، آخری دھکا ہور دین والا ایہہ امپورٹڈ حکومت نوں تے ایہہ پئی جاندی جے، اوہ پیا جاندا جے کم۔ تے خیر، اک خبر ہور اے کہ اوہ سنی جا رہی اے کہ کوئی ریٹائرمنٹ ہو رہی اے اج۔ ہاں، اج کل دے وچ پتہ نئیں ہوئی اے کہ نئیں ہوئی اے۔ ہاں، میں کہیا جے ہو گئی ہوئے تے فیر اسیں کوئی گل کریے۔ ہاں جی، دیکھو، ایہہ گلاں جیہڑیاں نیں نا ریٹائرمنٹ دے بعد کرن والیاں ہون والیاں، پہلے نئیں۔ ہاں، پہلے چک لیندے نیں۔ ہاں، سنیا اے کہ کوئی بھائی نیں، ہاں، وڈے بھائی نیں، وڈے منہ والے۔ ہاں، بابا جی فرماندے نیں، اوہی جیہڑا منہ دے بارے بڑا مشہور اے۔ میں کہیا، بابا جی کی؟ بابا جی فرماندے، ایہی کہ منہ سوج بھڑولا ہوتا تھا جب ڈھمو لڑیا کرتے تھے۔ میں کہیا، ہاں جی، ہاں جی، بالکل اوہی۔ اوہ شعر اوہناں تے بڑا فٹ آندا اے۔ تے اوہ سنیا اے کہ پتہ نئیں ریٹائر ہو گئے نیں۔ کہ بابا جی فرماندے پئے احتیاط کرو، اج رہن دیو، کل گل کر لاں گے جدوں کنفرم ہو جائے گا، ہاں، کہ ریٹائرمنٹ ہو گئی اے۔ ہاں، میں کہیا، بابا جی، ایہہ گل ٹھیک اے۔ ہاں، ہن بس چپ ای رکھدے آں تے کل فیر جے ہو گئی ریٹائرمنٹ، ہاں، فیر اک گل کر لاں گے آپاں۔ ہاں، نئیں تے فیر رہن دیاں گے، ہور کی کریے بھائی، ایہہ حساب کتاب چل رہیا۔ اور دوجی خبر جناب جیہڑی اے، اوہ تہانوں یاد ہونا اے کہ ثنا بچہ، ہاں، ثنا بچہ، اوہ جیہڑی نشہ کرن والی، سمد بونڈ دا نشہ کردی سی اور کر کے عمران خان دے خلاف اوہ بکواس کردی سی، اوہ بکواس کردی سی، ہاں، کہ جھوٹو جھوٹ گنڈیریاں، دو تیریاں دو میریاں۔ ہاں، اندر تے ویسے چیچو چیچ اے، لیکن ساڈی مرضی اسیں چیچو چیچ کریے یا جھوٹو جھوٹ، اوہدیاں جھوٹو جھوٹ سی تے اوہ ویچدی سی۔ لیکن اچانک تبدیلی آئی اے بہت وڈی۔ ہاں، جداں تسیں کہہ لو کہ تہانوں یاد اے نا کہ جیہڑا نشئی ہوندا بندہ، مطلب اوہدا منہ عجیب جیہا ہو جاندا۔ ہاں، لکھ دی پئی ایہدے منہ تے۔ ہاں، نشہ کر کر کے۔ اوہدا وی ایہی حال سی۔ لیکن اچانک، جداں تہانوں پتہ کہ اپنے مولانا روشن چہرے والے جیہڑے نیں، مولانا عرق گلاب، ہاں، انج ای جیہڑا نا، ہاں، اوہدے چہرے تے وی اج مینوں نور نظر آیا۔ بابے کہندے، "توں نور کیہدا ناں رکھیا اے؟" ہر اک دے چہرے تے سٹ دیندا جیہڑا ایس حکومت دے خلاف گل کرے۔ میں کہیا، "نہیں بابا جی، ایہہ قدرتی نیچرلی اے، جدوں وی کوئی سچ بولے، اوہدے چہرے تے نور آ ای جاندا۔" ہاں، تے میں کہیا، "اوہ جیہڑی ثنا بچہ اے، اوہنے کجھ کہیا، اوہ کہندی اے کہ ایہہ حکومت جیہڑی اے، ایہہ مارشل لا نالوں وی ورسٹ اے۔ ہاں، اوہدے نالوں وی چار ہتھ اگے چلی گئی اے۔ بیڑے غرق کر کے رکھ دتے نیں۔ فسطائیت اور ایہہ جیہڑیاں ترمیماں لیان دی کوشش کر رہی سی، ایہہ بیڑے غرق ہون۔" اور اوہنے کہیا کہ اگلے الیکشن دے وچ نون لیگ دا حال جیہڑا نا، اوہ کاف لیگ والا ہونا۔ ہاں، جے نہ ہویا تے میرا ناں بدل دینا۔ ہاں، بابے جی مانے، مینوں لگدا اوہدا نشہ تھوڑا اتریا ہونا، ایداں دیاں گلاں کر رہی اے۔ میں کہیا، "نہیں، نہیں بابا جی۔" ہاں، اوہ ڈنکے دی چوٹ تے کہہ رہی اے کہ کم، کہانی مک گئی۔ بابا جی کہہ رہے، "اوہ شپ جی ڈبدا پیا ہن۔" ہاں، جدوں کشتی ڈبن لگے تے فیر جیہڑے سارے چھلانگاں مار دیندے نیں، اوہ میں کہیا ثنا بچہ وی جیہڑی چھلانگ مار رہی اے۔ ہاں، میں کہیا، "چلو بابا جی، جاندی بار تے اوہدے چہرے تے نور تے آ گیا تھوڑا جیہا۔" ہاں، سچ بول کے کہ ایہہ حکومت فارغ اے۔ حال ایہدا واقعی انج ہون والا اے۔ کاف لیگ وی تھوڑی جیہی ہے اجے کاغذاں چ۔ ہاں، ایہہ کاغذاں چ وی نہیں ہونی۔ تہانوں صرف اوہ مائی تندور والی، اوہ مائی جرنیلی تکیاں والی، مائی قطری کباباں والی، مائی گیرج والی، مائی ٹرکاں والی، مائی لاہور دا پانی کڈھن والی تے مائی ددھ والی۔ ہاں جی، بابے، میں تے ددھ توں یاد آیا۔ بابے جی، تہانوں کتھے کیہڑی شے یاد آئی؟ بھائی میں تے ہاں، اوہ بابے کہندے، میں دیکھیا اوہنوں صفدر نوں، اوہ بستہ گل چ پائی پیا تے ٹریا سکول نوں جاوے پیا۔ میں کہیا، "نہ بابا جی۔" بابے کہندے، "ہاں، میں بلایا۔" میں کہیا، "صفدر، او کدھر چلا؟" کہن لگا، "بابا جی، سکول۔" بابا جی کہندے، "توں سکول کی کرن چلا؟" اوہ کہن لگا، "بابا جی، ددھ پین چلا۔" بابا کہندے، "تینوں گھروں نہیں لبھدا؟" اوہ کہن لگا، "نہیں بابا جی، ہن گئے زمانے۔ ہاں، کتھے، ددھ چھڈو، مینوں روٹی نہیں لبھدی۔ ہاں، ددھ شدھ مینوں کنے پینا؟" اوہ کہن لگا، "میں جیہڑا نا، بس ہن بڑا آوازار ہو گیا سی تے میں کہیا چلو ایسے بہانے ملاقات وی ہوئے گی مائی نال تے ددھ وی پی آواں گا۔ ہاں، تاں بستہ بستہ پایا۔" تے بابا جی کہن لگے، "تینوں داخلہ کنے دینا اوتھے؟" تے کہن لگا، "کوئی نہیں بابا جی، میں سکول دے باہر کھڑا ہو جاں گا، مائی نکلن لگے گی تے اوہنوں کہاں گا کہ بھئی میرے نال وی ملاقات کر لے تے ددھ شدھ وی پلا دے، شاید کوئی روٹی شوٹی وی پا دیوے۔" ہاں، ڈبے والی ملک دی گل کر رہیا اوہ۔ ہاں جی، تے ایہہ بابا جی کہندے حساب چل رہیا، بڑا اوکھا کم سی۔ تے میں یاد آیا مینوں مائی توں کہ مائی نے جیہڑا نا اوہ کوئی پنجابی شعر سنائے نیں۔ ہاں، پر شعر سنائے نیں، پتہ نہیں گانا ای سنا دتا، شعر اے۔ ہاں، سنو ذرا مائی کی کہہ رہی اے۔ کہ سفنے دے وچ ماہی ملیا تے میں گل وچ پا لئیاں باہواں، ڈردی ماری اکھ نہ کھولاں، کتے فیر وچھڑ نہ جاواں۔ ہائے ہائے، واہ واہ واہ، کیا بات اے مائی تیری۔ مائی کہہ رہی اے کہ سفنے دے وچ ماہی ملیا تے میں گل وچ پا لیاں باہواں۔ اوئے ہوئے ہوئے ہوئے، لگی سمجھ؟ ہاں، خواہشاں دیکھو ذرا مائی دیاں ایس عمر وچ وی۔ ہاں جی، بابا جی فرماندے نیں کہ بھئی ایہدا اصلی مطلب دس۔ میں کہیا، بابا جی، اصلی مطلب کی اے؟ بابا جی فرماندے، اوہدا کہن دا مطلب ایہہ وے کہ لندن دے وچ حافظ ملیا تے میں گل وچ پا لیاں باہواں۔ بابا جی فرماندے، لندن ڈیل اے، اوہدی گل کر رہی اے، جیہڑی ڈیل اوتھے ہوئی اے۔ میں کہیا، اوئے ہوئے، بیڑے غرق ہونا ایس مائی دے۔ ہاں، مطلب حافظ نال ای، میرا مطلب باہواں پائے۔ بابا جی فرماندے، ہاں، بس ضروری نہیں اے کہ حافظ اوہی ہوئے جیہڑا تسی سمجھ رہے او۔ ہاں، کوئی وی ہو سکدا اے، حافظ صفدر وی ہو سکدا اے۔ بابا جی فرماندے، نہیں، اوہ نہیں ہو سکدا، جو مرضی کر لو، حافظ حافظ ای اے۔ میں کہیا، بابا جی، اگر ایہہ شعر ڈڈو پڑھ دیوے تے؟ بابا کہندے، اوئے ہوئے، تیرے منہ چ گھی شکر، ہائے، ڈڈو پڑھ دیوے۔ بابے کہندے، اوہ کی کہے گا؟ میں کہیا، بابا جی، اوہ کہے گا کہ پنڈ تھاں تے بابا ملیا تے میں گل وچ پا لیاں باہواں۔ ہائے ہائے، بابا جی نے سنیا تے بابا جی بے ہوش ہو گئے۔ ہاں جی۔ فیر میں دتی آواز نوں، اوئے ڈپٹی اوئے، آ لیا ڈالا تے لایا چک کے بابا جی نوں۔